اللہ اکبر اللہ اکبر۔ اللہ تعالی ساڈے اتے رحم کرے۔ اختلاف ہوندے رہندے علماء چ، اللہ تعالی اختلاف دے اندر امانت دیانت دا دامن تھامن دی توفیق عطا ہوندے رہندے۔ اختلاف تو کوئی بڑی گل نہیں یار، اہل علم وچ ہوندے رہندے، لیکن اودے وچ امانت دیانت دا دامن چھوڑ دینا، اے آکھنا بھی جڑے کھاندے نے او بھی مرتد۔ لا حول ولا قوت۔ میرے اللہ تیری پناہ ہے، تیرے سامنے نہ پیش نہیں ہونا میرے مولا، تیرے سامنے جواب نہیں دینا انہاں کہ جیڑا مشرک دا ذبیحہ کھاوے او بھی کافر، او بھی مرتد۔ ایک جات آکھیا نے ولد الحرام، حرام دا نطفہ۔ بڑا تماشا، اے افراط تفریط ہے یار دعا پاسوں۔ میں اس پاسے پوندا نہیں، میں آج تک مسئلہ نہیں بیان کیتا، پتہ نہیں ساکی صاحب نو اج کنیا جوش چڑھیا، میں تو اپنی دی تقریر کر چھڑنا تے بس۔ اللہ خیر صلی فیصلے قیامت والے دیہڑے انہیں سب نے جواب دینا۔ اس ممبر تو اگر کدی غلط لفظ بندے دے کول نقل ہو جائے تو رب دے سامنے جواب دینا ہے نا، دینا ہے نا۔ اگر یہ آکھنا کہ ذبیحہ مشرک دا حرام ہے اور پھر جیڑا کھاوے او مرتد ہے، او کافر ہے، او مشرک کے کھان والا، تو ساں بڑے خوش ہوندے ہو حضرت صاحب بڑے فتوے لائیں جی، آج تا مشرکہ تے بڑے فتوے لگیں جی، اے فتوہ مشرک تے لگا، اے فتوہ جیڑا اے مشرک تے لگا، اے فتوہ جیڑا بریلویاں تے لگا نہیں ہو میرے دوستو، اے فتوہ لگا نے شیخ القرآن مولانا غلام اللہ خان تے، اے فتوہ لگا نے سید عنایت اللہ شاہ بخاری تے، او خدا دا نا نے، اے فتوہ لگا نے قاضی شمس الدین تے، اے فتوہ لگا نے مولانا حسین علی تے۔ شاہ صاحب آخر عمر تک گوشت بازارو لے کے کھاندے رہے، شیخ القرآن بازارو لے کے کھاندے رہے، قاضی صاحب بازارو لے کے کھاندے رہے، ہن اے آکھنا جیڑا گوشت کھاندے او بھی کافر ہیں، اے فتوے کہندے تے لگ رہے ہیں۔ ہن انہاں نو کافر آکھنا نے جنہاں کول دین پہنچیا نے، ایو صلہ دیونا نے اپنے علماء نو، اور اپنے اکابرین نو ایو صلہ دیونا نے، ہن جنہاں تو توحید سکھائی ہے انہاں نو ایو صلہ دیونا نے۔ میاں علی حضرت گئے اس ویلے اکٹھے ہوندے آسے تے مولانا نے دن تے تقریر کیتی تے مولانا آکھیا بے جیڑا مشرک دا ذبیحہ کھاوے اس دا خون حرام دا بنے، خون حرام دا بنے تا اس دا نطفہ حرام دا بنے، نطفہ حرام دا بنے تا او اولاد اس دی کے اے وقت جوڑنے سغرے کبرے تے کٹنے نتیجے او ہوئے حرام دا۔ وہ جناب ساڑھے ایک اور عالم ڈیر اسماعیل خان دے قاری اشرف سے، وہ راتی انہاں دی تقریر آئی، اکٹھے جو آسے راتی انہاں دی تقریر آئی، انہاں نو کہہ دسیا بھی آج حضرت آیا ہیں تے انہاں آکھیا بھی جڑا مشرک دا ذبیحہ کھاوے اس دا خون حرام دا، نطفہ حرام دا، نطفہ حرام دا تا بچہ حرام دا۔ وہ راتی جناب قاری صاحب تقریر کیتی، قاری صاحب آکھیا علامہ صاحب بالکل ٹھیک آکھ کے گئے، جڑا مشرک دا ذبیحہ کھاوے اس دا خون حرام دا، نطفہ حرام دا، اگو پتر حرام دا۔ علامہ صاحب دے جڑے والد صاحب آئیں اے بازارو گوشت کھانے ہوندے ہیں، اے مسئلہ تا ہون نکلیا تے جڑا کھاوے اس دا نطفہ حرام دا۔ علامہ صاحب اپنے بارے سوچن پہ میں کیا فتوے لاونے تا سوکھیں تے پچھا مڑ کے ویکھنا ذرا۔ میں عرض کرنا چاہنا ہے کہ لا الہ کی عرض کر رہے ہیں، ایک دن صفا دی پہاڑی تے میرے پیغمبر لا الہ الا اللہ کیا تے ایک دیاڑے میرے نبی نے زندگی دے آخری دن کیا لا او الہ دا میں نہ کریں دا پیان تے نظر نیاز والے پاسے ٹر گیا۔ لا الہ الا اللہ، اللہ کے سوا عبادت کے لائق کوئی نہیں، غائبانہ پکارے سننے والا کوئی نہیں، عالم الغیب کوئی نہیں، حاضر ناظر کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، عبادت کے لائق کوئی نہیں، سجدے کے لائق کوئی نہیں، نظروں کے لائق کوئی نہیں، نیازوں کے لائق کوئی نہیں۔ لا الہ الا اللہ، اللہ کے سوا اولاد دینے والا کوئی نہیں، شفائیں دینے والا کوئی نہیں، رہائیاں دینے والا کوئی نہیں، عزتیں دینے والا کوئی نہیں، مصیبتوں سے نجات دینے والا
کوئی نہیں یو میں نا لا الہ الا اللہ دا قرآن اس تے گواہ جدا میرے نبی نے پہلے دیہڑے لا الہ الا اللہ کیا کوئی دلیل نہیں دیتی کوئی دلیل نہیں دیتی بس آکھیا قولوا لا الہ الا اللہ تے آج جدا زندگی دی آخری دن میرے نبی نے لا الہ الا اللہ آکھیا آج میرے نبی نے نال دلیل بھی دیتی ان للموت سکرات ان للموت سکرات 11 دن ہو گئے نبی پاک اتے موت دیاں تلخیاں آ رہی ہیں موت دے غمرات آ رہے ہیں موت دیاں سختیاں آ رہی ہیں نبی پاک کدی پیر پھیلا لیندے کدی سکیڑ لیندے کدی اٹھ کے بہ جاندے کدی لیٹ جاندے کدی چادر چہرے تے پا لیندے کدی چادر چہرے تو ہٹا لیندے کدی پیالے وچ پانی دے وچ ہاتھ بھگو کے اپنے سینے اتے ملنا چاہندے کدی مشکیزے اپنے سر اتے سٹوانا چاہندے اے غمرات ہیں اے سختیاں ہیں اے تلخیاں ہیں موت دیاں اور نبی پاک نے آخر تے آکھیا اللہم آئینی علی سکرات الموت میرے اللہ موت دیاں تلخیاں سہ سہ کے میں تھک گئی موت دیاں سختیاں سہن تے میری مدد کر مولا میری مدد کر مولا میری مدد کر مولا موت دیاں سختیاں سہن تے نبی پاک نے فرمایا موت دیاں تلخیاں تا ہوندیاں موت دیاں سختیاں تا ہوندیاں موت دی گھبراہٹ تا ہوندی ہے تے آج میرے اتے بھی موت دی گھبراہٹ آ گئی آج میرے اتے بھی موت دیاں تلخیاں آ گئیاں اے میرے نبی نے دلیل دیتی کس دی لا الہ الا اللہ دی میرے نبی آکھنا اے چاندن توجہ چاندنا میرے نبی آکھنا اے چاندن اوے لوگو اللہ کے سوا کوئی الہ نہیں کوئی معبود نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی عبادت کے لائق نہیں اوے لوگو اگر اللہ کے سوا کوئی معبود ہوتا تو میں محمد ہوتا اگر کوئی اور الہ بنن دے لائق ہوندا تو میں نوریاں دا سردار ناریاں دا سردار ازلیاں دا سردار ابدیاں دا سردار عرشیاں دا سردار فرشیاں دا سردار میں ساری کائنات دا دولہ تے میں ساری کائنات دا نچوڑ تے میں ساری کائنات دا خلاصہ تے میں ساری کائنات تو افضل تے میں ساری کائنات تو اعلیٰ اگر اللہ تو سوا کوئی معبود بنن دے لائق ہوندا تا میں ہوندا میں محمد الرسول اللہ خاتم النبیین رحمت للعالمین شفیع المذنبین صاحب قرآن صاحب کوثر صاحب مقام محمود میں الہ ہوندا اوے لوگو آج میرے اتے موت دیاں تلخیاں آ گئیاں اے اس گل دی دلیل ہے اللہ تو سوا الہ کوئی نہیں اگر میں الہ ہوندا میرے اتے موت دیاں تلخیاں کدی نہ آندیاں میرے اتے موت دیاں تلخیاں دا آ جانا موت دیاں سختیاں دا آ جانا اس گل دی دلیل ہے کہ لا الہ پتہ نہیں ایسا گل نو کتھو ٹوریا اگر تواڈے ذہن وچ گل تے ایک اور کرنا چاہندے ہیں تمہید والے پاسوں اس پاسے ٹر گیا کہ توحید دی تاریخ بڑی پرانی توحید دی تاریخ تا بڑی پرانی ہے حضرت نوح نو تو اس تاریخ نو رب نے ٹوریا نبی اس واسطے آئے کتاباں اس واسطے اتاریاں توریت دا دعویٰ کی آئی توحید انجیل دا دعویٰ کی آئی توحید زبور دا دعویٰ کی آئی توحید صحف ابراہیمی دا دعویٰ کی آئی توحید صحف موسوی دا دعویٰ کی آئی توحید قرآن دا دعویٰ کی آئی توحید کتھے لکھیا پیا قرآن دے وچ لکھیا پیا سورۃ الاعلیٰ دے وچ لکھیا پیا قرآن آدا ان ھذا لفی الصحف الاولی ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ توجہ چاہتا تھوڑی قرآن پاک دی آیت ہے اس نو سمجھانا چاہنا اور انشاءاللہ تو سمجھ آ گئی بڑا لطف آئے گا انشاءاللہ یہ جڑا ہاضا نا ہاضا ان ہاضا ہاضا انہیں اسم اشارہ یہ اشارہ کرے دا کسی چیز ہے مثلا ہاضا ہاضا الکتاب اشارہ کر ہاضا الکتاب یہ کتاب ہے ہاضا یہ کس دی طرف اشارہ ہو یہ چیز تو ہم نے پہلی کتابوں میں بیان کی یہ چیز ہم نے موسیٰ کے صحیفوں میں بیان کی یہ چیز ہم نے ابراہیم کے صحیفوں میں بیان کی کیڑی کس دی طرف اشارہ مفسرین آدن
جیڑی پچھوں ایت گزری ہے نا اس دی طرف اشارہ. اس تو پچھوں ایت کیڑی ہے؟ بل توثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی. اس دی طرف اشارہ ہو رہا. اس آیت وچ اللہ کے بیان کرنا چاہتے ہیں اوے لوگو تم دنیا کی زندگی کو پسند کرتے ہو، تو دنیا دی زندگی چنگی لگتی ہے، مکان، کوٹھیاں، ڈنگر، حیوان تے ڈنگر، گھوڑے، سونا چاندی، دولت، زمیناں، باغات، مال، زیور، تجارت، فیکٹریاں، کارخانے، ملیں، اس نو پسند کرن لگ گئے ہو، دنیا دے پچھو لگ گئے ہو، تم نے دنیا کی زندگی کو پسند کر لیا. نہیں نہیں، والآخرۃ خیر، آخرت کیا ہے؟ بہتر ہے. وابقی، اور ہمیشہ. تو سا دنیا دی زندگی دے پیچھے لگ گئے. ہائے دنیا، ہائے دنیا، ہائے دنیا. 1 کلے تو 2 کلے ہو جان، 2 کلے تو 4 کلے ہو جان، 1 مربع تو 2 مربع ہو جان، 2 مربع تو 3 مربع ہو جان، 1 لاکھ تو 2 لاکھ ہو جان، 2 لاکھ تو 3 لاکھ ہو جان. سائیکل تو سکوٹر تے سکوٹر تو کار، ہرس دے وچ پے کے قرآن کے حتی زرتم المقابر، یہاں تک کہ تم جا سوئے. تو سا موائد تا دولت نال پیار نہیں نہ کرے لے؟ نا بالکل نہیں. موائد ہوندہ ہی ہوئے جڑا نماز نہ پڑھے. موائد اے تو مولویاں توحید سکھائیے، اے علماء نے تو توحید سکھائیے، توحید تے پکا راہ. بس جنت تیری ہے کہ فرشتیاں دی مجال تر روکیں دھکا مار کے اندر بڑھ جائیں. موائد تے نماز، موائد ہوئے تے زکاة دے وے، موائد ہوئے تے زمینہ دی پیداوار دا عشر دے وے. اس نو موائد کون آکھے؟ دولت دے پیچھے دوڑ لگی ہوئی ہے، دولت دے پیچھے. قرآن نے کہا بل توثرون الحیات الدنیا، دنیا کو پسند کرتے اور دنیا دے پیچھے لگی ہوئے ہو. والآخرۃ خیر، آخرت کیا ہے؟ بہتر ہے. وابقی، اور باقی رہنے والی ہے. ان ھذا لفی الصحف الاولی، ایک گل اساں پہلی کتاب مچ بھی بیان کیتی ہے. کیڑی گل؟ کہ دنیا کوئی شے نہیں، اصل شے کی ہے؟ آخرت. مولانا حسین علی بولے، واہ مولانا حسین علی، ختم ہے تیرے تے قرآن دی تفسیر کرنا، ختم ہے. مولانا حسین علی بولے، مولانا حسین علی نے فرمایا ہاذا دا اشارہ ہو رہا سورت دی ابتدا دی طرف، شروع دی طرف. سبح اسم ربک الاعلی، کتوں شروع سورت کتوں شروع ہو رہی؟ سبح اسم ربک الاعلی، پاکی بول اپنے رب کے نام کی، پاکی بول اپنے رب کے نام کی. تھک گئے ہو؟ من کوئی لگ رہا تو تھکے لگ رہے ایڈی میں مولانا حسین علی صاحب تو مانا سنان لگا تے تسی اس پر توجہ نہیں کر رہے. پاکی بول اپنے رب کے نام کی یعنی کیا؟ کہ سبحان اللہ، کہ سبحان ربی الاعلی، کہ سبحان ربی العظیم، کہ سبحانک اللہم. پاکی بول اپنے رب کے نام کی. یا اللہ تو پاک ہے، سبحان اللہ، سبحان اللہ. یا اللہ تو دیکھو پھر مولانا حسین علی یاد آ گئے. ہر شے دی پاکی دا معیار الگ ہے. اگر میں لفظ بولا اے رومال پا کے، اے دری پا کے، اے زمین پا کے، اے کپڑے پا کے، کیا مطلب ہو سی؟ اے کپڑا گندگی تو پا کے، نجاست تو پا کے، غلاظت تو پا کے، اے دری غلاظت تو پا کے، نجاست تو پا کے، اے زمین نجاست تو پا کے، اے کپڑا نجاست تو پا کے. تے جیلے میں بول سا نبی پاک، کپڑا پاک، نبی پاک،
تے جیلے میں بول سا نبی پاک اس دا مطلب یہ ہو سی کہ پیغمبر ماں دی گود تو لے کے قبر دے وچ ونجن تک چھوٹے بڑے گناہاں تو پا کے ایک کپڑا پا کے غلاظت تو پا کے نجاست تو پا کے نبی پا کے گناہاں تو پا کے تے جیلے بولاں گے اللہ پاک اللہ پاک اس دا یہ مطلب نہیں اللہ گندگیاں تو پا کے نجاستہ تو پا کے گناہاں تو پا کے نہیں جیلے پاک دا لفظ تے پاکی دا لفظ رب نہ لاوے گا اس دا مطلب یہ ہوئے گا اللہ شریکوں سے اس دی ذات وچ بھی کوئی شریک نہیں تے اس دیاں صفتاں وچ بھی کوئی شریک نہیں پڑھو قرآن دی آیت سبحانہ و تعالی سبحانہ و تعالی اما یشرکون سبحان ربک رب العزت اما یصفون رب پاک ہے یعنی وہ شریکوں سے پاک اس کا کوئی شریک نہیں یہ جڑے لوگ آتے ہیں نا ایک ویری سبحان اللہ آکھو تے جنت درخت لگ سی عربی گھوڑا اس دے تلے ٹردا راسی تے ترائے دہاڑے تائیں چھان نہ مکسی او مشرک دے سبحان اللہ آکھن تے کوئی نہیں آج سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جتھے لال پیلے جھنڈے ویکھے صدقے جاواں تیرے نام تے بزرگا میرا بھی خیال کری سبحان اللہ وہ تسبیح آتے چھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جو بھاٹی گیٹ گئے لاہور حضرت علی حجویری دی جالیاں ہوتے سجدے بھی نظرہ بھی جیڑا کرے شرک تے آکھے سبحان اللہ اللہ فرمانے تیرے تے لعنت لعنت بے ایمان تیرے تے ادو میرے شریک بنانا ادو سبحان اللہ تھا اے جنت درخت لگ سی جدا موحد آکسی سبحان اللہ جدا کون آکسی وہ موحد آگ رہا تیری ذات پاک ہے اے اللہ تو پاک ہے تے موحد دی اپنی عملی زندگی کیوے او ساری زندگی دے اندر رب دی ذات تے صفتاں میں شریک نہیں کردا ہن میں نہ کرو سبح اسم ربک الاعلی پاکی بول اپنے رب کے نام کی پاکی بول اپنے رب کے نام کی کیا مطلب یعنی آنکھ مولا تیری ذات وچ بھی کوئی شریک نہیں تے تیری صفتاں وچ بھی تیری ذات وچ بھی کوئی شریک نہیں تے تیری صفتاں وچ بھی کوئی شریک نہیں عالم الغیب تیری صفت حاضر ناظر تیری صفت مشکل کشاد تیری صفت السمیع لکل دعا تیری صفت العلیم لکل حال تیری صفت العزیز تیری صفت العزیز العزیز تیری صفت الغالب تیری صفت السمیع تیری صفت مشکل کشا توں حاجت روا توں عالم الغیب توں تیری صفتاں دے وچ میں کسی نو بھی شریک کسی نبی نو ولی نو پیر نو فقیر نو عرشی اور فرشی نو زندے اور مردے نو بڑے اور چھوٹے نو میں تیریاں صفتاں بھی شریک نہیں کردا اللہ فرمانے بول بول سبح اسم ربک الاعلی آکھو سبحان اللہ سبح اسم ربک الاعلی آکھو سبحانک اللہم سبح اسم ربک الاعلی آکھو سبحان ربی الاعلی سبحان ربی العظیم تیرا کوئی شریک نہیں تیری صفتاں دے وچ تیری ذات وچ کوئی شریک نہیں حضرت صاحب فرماندے اخیر وچ اللہ جا کے آتے انا ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ میرے پیغمبر اے جڑا توحید والا مسئلہ ہے اے جڑا شرک دے خلاف جہاد ہے کہ میری ذات اور صفات شریکہ تو پا کے اے اسا صرف قرآن وچ بیان نہیں کیتا اے مسئلہ تا اسا پہلی کتاباں وچ بھی بیان کیتا سبح اسم ربک الاعلی توحید دی تاریخ بڑی بولو بولو یہ تو سمجھانا چاہنا ہوں توحید دی تاریخ بڑی پرانی ہے انبیاء تو ٹری ہے آسمانی کتاباں وچ اس دا ذکر ہے لیکن او اس علاقے دے موحدو او جماندرو موحدو یہ بھوکن لگ گئے تو سن جماندرو موحدو تساں جڑے موحد ہو اس خطے چ رہنا لے تہان توحید کس دے ذریعے پہنچی اے بولو
جبریل اتریا تواڈے تے اس علاقے چ کدائیں؟ آج تو تقریباً صدی سوا صدی پہلے اس علاقے چ کھٹا ٹوپ شرک دے اندھیرے تے قبراں دی پوجا تے شرک دا زور تے نظراں نیازاں دا شور تے غیر اللہ دی پوجا تے قصے تے کہانیاں تے کشف تے خواب بزرگاں دے قول کٹورے بزرگاں دے قول وہ پیش کرنے نے فلانے بزرگ لکھے آتے ہیں فلانے بزرگ لکھیا بزرگاں دے قول کٹورے کشف تے خواب تے شرک دا زور تے قبراں دی پوجا تے اتھے سجدے تے نظراں نیازاں سوا صدی پہلے رب دی رحمت متوجہ ہوئی اور وہاں بھچراں تو ایک مرد درویش اٹھیا اکیلا اٹھیا جس نو دنیا مولانا حسین علی دا نام تو جانا اور نوجوانوں اور جنہ شیخ القرآن نو بھی نہیں ویکھیا تساں پھر کے ویکھے جڑے صحیح معنی وچ علماء ہیں او تواڈیاں ہوش سنبھالن تو پہلے عشاء تو توحید دے رخصت ہو جنہ سپیکر موڈھیاں تے چائے سپیکر موڈھیاں تے چائے اے جس ڈیرے تے میں بیٹھا اور گھگ دے علاقے اس علاقے جتھے میں بیٹھا توحید بیان کرنی مشکل ہے بولو اتھے میں آکھی بیٹھا بغیر اللہ دی نیاز خنزیر تو بد کیا رہا اتھے میں توحید نہ بیان کرنا آنا وقت تو ساکھنا ہی ہے گیویاں وقت ہی مارے آتے مزہ ہی نہیں توحید تو سنائی کسی نے آج توحید بیان نہ کرو تا لوگ ناراض ہونے اور نوجوانوں ہمارے اکابرین نے اور ہمارے اساتذہ نے ہمارے آباء و اجداد نے جس زمانے توحید بیان کیتی ہے اس ویلے انہوں نے گلے تے استرے چلے پتھر پہ رستے روکے گئے قیداں آئیاں مارا پئیاں کانٹے بچھے پتھران دی بارش ہوئی مناظرے ہوئے جیب چو پیسے خرچ خدا دی قسمیں جڑے لوگ غریب علاقے جلسے کروانے ہیں شیخ القرآن اپنے جیب چو جلسے دے بھی پیسے دینے ہیں تو سا مولوی ویکھے ہی نہیں آئی تک اساں شیخ القرآن نو ویکھیا اساں سید عنایت اللہ شاہ بخاری نو ویکھیا اساں حضرت قاضی شمس الدین نو ویکھیا او کریا بستی اٹھاں تے چڑھ کے کندیاں تو بلند تھال دا قصبہ 18 کوہ 18 کوہ کتنے میل ہو گئے 26-27 میل تو ہویا کہ نہ ہویا کتنے میل ہو گیا 26 شیخ القرآن کندیاں اسٹیشن تے لانے ہیں تے اٹھتے چڑھ کے 27 میل اٹھتے سفر کر کے بلند دے تھل اور ٹیلیاں تے آ کے اللہ دی توحید سنائی مت بھلو انہاں دی قربانیاں نو لٹیریاں دے ہاتھ پہ گئے ہو لالچیاں دے ہاتھ پہ گئے ہو جڑے تواڈے کول تقریراں دے بھی پیسے لین وقت مدرسیاں دے چندے بھی منگن تے ونج کے ویکھو تو مدرسہ بھی کوئی نہ ہو ونج کے ویکھو تو مدرسہ بھی کوئی نہ ہوئے علماء کی سطح تے اتر آئے مولوی اشر لے زکاة لیاں زکاتاں لیاں پیسے لے مدرسے دے ناتے ونج کے ویکھو طالب علم تا طالب علم رہ گیا جانور بھی بدھے ہوئے کوئی نہیں اے حلال ہے ذبی آرام ہے اے حلال ہے طالبان دے نا تے زکاة کھانی طالبان دے نا تے عشر تے صدقے کھانے اور ساڈا مدرسہ ساڈے مدرسے جس ٹائم 400 طالب علماں دی روٹی پکدی پئی ہے کدی تواڈے کول چندہ لینا آیا کدی ساڈا سفیر تواڈے کول چندہ منگن آؤ تانوں وکھائیے صبح شام کتنے طلباء دی روٹی پکدی اے ساڈا طالب علم کول بیٹھا جی پوچھو اس کول او سارے علاقے جو چندے کر کے گگے ہو گئے مولوی تے طالب علم
ہاں ہاں چلو سب نے کتنے دن دنیا تے رہنا کسی نے، سب نے مرنا ہے اور رب دے سامنے آنا ہے، ایک ایک رائی دا ایک ایک پائی دا حساب دینا ہے۔ اور نوجوانوں موحدو مت بھولو، یہ جتنے مقرر جتنے خطیب، میں ہوں، سید ضیاء اللہ شاہ بخاری ہوں، مولانا احمد شعیب صاحب ہوں، یا جتنے خطیب، وہ لوگ جنہیں جماعت سے نکال دیا گیا اور انہوں نے ایک اور نام سے جماعت تشکیل دی تے اللہ دے فضل نال اکلے ہی رہ گئے۔ موحد جو موحد ہوندہ ہی ہوگا جہدے نال پتر ہی نہ ہوگا۔ عجیب گل ہے، کتنا عذاب ہے اللہ دا، توبہ توبہ، کتنی ذلت ہے۔ ساڈے کول آ کے ویکھو سرگودے دے اندر علم دیاں بہاراں، طلباء، علماء، قراء، حفاظ، علمی محفلیں، آؤ ادھے جاؤ خالی نجی محفلاں گالیاں، دوے دے اکابرین نو گالیاں، بزرگاں نو گالیاں، کول بان والے پھر وہ کچھ سکھیا، کول بان والے بھی وہ کچھ سکھیا۔ لا حول ولا قوت الا باللہ۔ ویکھو یار تواڈے سمجھدار لوگ موجود ہیں، ساڈے نا ملک ایک پارٹی ہے، او آدھے اساں اہل قرآن ہیں، جان دیو او جان دیو، سنے نے کدی او کی آدھے اساں او پرویزی، لاہور چوندا ہی غلام احمد پرویز، اس نام اپنا رکھیا اہل قرآن، تے ایک طبقہ انہیں او آدھے اساں اہل حدیث ہاں، وہ کی آدھے اساں اہل حدیث ہاں، تے ایک طبقہ ملک دا انہیں او آدھے اساں اہل سنت ہاں، جان دیو وہ آدھے اہل سنت والجماعت، وہ صحیح ہے سنی سنی، اساں اہل سنت ہاں، تے او آدھے اساں اہل حدیث ہاں، تے او آدھے اساں اہل قرآن ہاں۔ ذرا میرے لفظ ذرا غور نہ سنائے، میں کرے صرف اشارہ، ذرا سننی غور نہ لے۔ جڑے آدھے اساں اہل قرآن ہاں، خدا دی قسم ہے انہاں دا قرآن نال ککھ وی تعلق، کوڑے نڑے کوڑے جھوٹے، حدیث تو بغیر قرآن سمجھ آندا؟ حدیث دا بندہ انکار کرے تے بندہ آکھے میں اہل قرآن ہاں، قرآن ادا اقیم الصلاۃ، نماز قائم کرو، کہ مطلب سر تلہ کر کے لتاں اوتر کر دو؟ مولا ذرا بکھا نا کنیے قائم کریے؟ اللہ نے فرمایا میں نہیں بکھا سکتا، میں بکھاواں تا نماز بغیر سجدے دے ہوندی نہیں، تے میں رب ہو کے سجدہ کروں، میں کنیے بکھائیں؟ تے مولا وہ سانتا دس اسا نماز کنیے پڑھنی ہے؟ اللہ نے فرمایا میں قرآن چاہ کے اقیم الصلاۃ، نماز پڑھو قائم کرو، کس طرح پڑھو یہ میرے محمد سے پوچھو، یہ میرا نبی پڑھ کے بکھائے گا، کتنیاں پڑھنیاں، کنیے پڑھنیاں، کس طرح پڑھنی۔ جنہ آکھیا اساں اہل قرآن ہاں، انہاں دا قرآن نال بولو، زور نال بولو، تے جنہ آکھیا اساں اہل حدیث ہاں، انہاں دا حدیث نال ککھ تعلق۔ بندہ تقلید چھوڑے، فقہ چھوڑے تے حدیث سمجھے، توجہ ہے؟ جنہ آکھیا اساں اہل حدیث ہاں، انہاں دا حدیث نال، تے جنہ آکھیا اساں اہل سنت ہاں، وہ بتی ہیں کہ سنت ہیں؟ اساں اہل سنت ہاں، انہاں دا سنت نال ککھ تعلق کوئی نہیں۔ لوگو ساڈے ملک دا وتیرہ انہی جنہ دا قرآن نال تعلق نہیں او اہل قرآن، جنہ دا حدیث نال تعلق نہیں او اہل حدیث، جنہ دا سنت نال تعلق نہیں او اہل سنت، تے جنہ دا پورے پاکستان وچ ایک بھی مرکز نہیں او مرکزی۔ یہ ساڈے ملک دا وتیرہ ہی ہے، پورے ملک وچ ایک بھی مسجد نہیں، کوئی مدرسہ نہیں، کوئی عالم نہیں، وہ بھی اپنے آپ نو کیا کھاندے۔